وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. اولاد دی تربیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث مبارکہ دی روشنی میں پیش کراں. نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان جڑا تقریباً تمام کتب حدیث اندر موجود ہے، صحیح بخاری، صحیح مسلم، ترمذی، نسائی، ابن ماجہ، تقریباً سب دے اندر موجود ہے. آپ صلی اللہ علیہ وسلم کا فرمان: اذا مات الانسان انقطع عنه عمل الا من ثلاثه الا من صدقه جاريه او علم ينتفع به او ولد صالح يدعو له. اولاد اگر اللہ رب العزت نے نہیں دیتی، یہ بھی انسان لئی ایک حسرت دا باعث ہے، اور اتنی بڑی نعمت ہے کہ انبیاء بھی اللہ رب العزت کو یہ نعمت مانگتے رہے. اور کوئی شک نہیں کہ اگر بندہ اللہ رب العزت کو یہ نعمت مانگ رہا ہے اور اللہ اس کو نعمت دے رہا ہے، اس تو بعد بندے تے کچھ ذمہ داریاں اللہ رب العزت نے عائد کر دیتی ہیں، تھوڑیاں نہیں بلکہ بہت زیادہ. اور اولاد دے بارے جو بھی فرمایا کہ اے اولاد فتنہ، پھر اے اولاد نعمت دے نال نال ایک امانت بھی ہے. اور میں اور تسی اللہ رب العزت جدو مینوں اور تانوں اے نعمت دیندا ہے، بڑی خوش اسلوبی دے نال، بڑے ہی اچھے انداز دے نال اس نعمت تے خوش بھی ہونے ہاں، اور میرے اور تواڈے جڑے فرائض نے انہاں نوں اسی پورا کرتے چلے جاندے ہیں. کہ اللہ رب العزت جدوں اے اولاد دیندا ہے، اس نوں پیار کرنا، اس دے کان اندر اذان کہنا، اس دا نام رکھنا، اس دے ختنہ کرنا، اس دے سر دے بال اتارنا، عقیقہ کرنا، یعنی ایک ساریاں جڑیاں اسی اپنے فرائض نے بڑے خوش اسلوبی دے نال ادا کرتے رہنے ہیں. لیکن جس ٹائم عصری تعلیم اور دینی تعلیم دا معاملہ آتا ہے، عصری دنیاوی تعلیم دا معاملہ آتا ہے اور دنیاوی دے نال نال دینی تعلیم دا معاملہ آتا ہے، تے پھر اسی ایتھے ناانصافی کرتے ہیں. اور یقین کر لو کہ سب تو بڑی ناانصافی اسی اپنے نال کردے ہیں، اور اس تو بعد اپنی اولاد دے نال کردے ہیں. اے انشاءاللہ آج دا ساڈا موضوع رہے گا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق جدو بندہ فوت ہوندا ہے، مر جاندا ہے، اس دنیا تو چلا جاندا ہے نا، تے اس دا نامہ اعمال اندر جڑیاں نیکی، اجر اور ثواب شامل ہو رہا ہوندا ہے نا، ہن او بند ہو جاندا، رک جاندا. لیکن تین چیزاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان کیتیاں کہ جیڑیاں چیزاں دی وجہ تو بندے نو اجر اور ثواب ملدا رہندا ہے. وہ پہلی چیز کی ہے؟ صدقہ جاری ہے، نفع بخش علم ہے جڑا کسی دی چھوڑ کے جائے، اور نیک صالح اولاد ہے جڑی او دے واسطے دعا کردی. سب تو پہلی چیز کہ صدقہ جاریہ، بلکہ اس تو پہلے جدوں میں اور تسی اپنی اولاد نو دا رخ سکول دی طرف کردے ہیں، کس قدر میریاں اور تہاڈیاں توانائیاں، مال، وقت اور محنت خرچ ہو رہی ہے عصری تعلیم تے، دنیا دی تعلیم تے،
ਯਕੀਨ ਕਰ ਲਓ ਕਿ ਜਿਹੜੇ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਸਕੂਲਾਂ 'ਚੋਂ ਪਿਕ ਔਰ ਡ੍ਰੌਪ ਕਰ ਰਹੇ ਨੇ ਕਿਸੇ ਬੜੇ ਸਕੂਲ 'ਚੋਂ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਲੱਗਦਾ ਹੈ ਕਿ ਐਸੀ ਅਫਰਾ ਤਫਰੀ ਦਾ ਆਲਮ ਹੈ ਕਿ ਜਿਸ ਦੀ ਕੋਈ ਇੰਤਹਾ ਨਹੀਂ। लेकिन दूसरी पासे एक नज़र असी अपने मदारस वाले पासे दीनी तालीम वाले पासे देखिए, कितना वक्त कितना माल कितनी तवानाई असी खर्च कर रहे हैं अपनी औलाद नूं दीनी तालीम देने वास्ते। हाँ, वो औलाद भी बंदे दा सदका जारिया बन सकती है। जरूरी नहीं है कि बंदे ने माल खर्च किया है, बंदे ने माल खर्च किया है या कोई ऐसी चीज तामीर की है जिस तो लोग नफा हासिल कर रहे हैं, सिर्फ वो सदका जारिया नहीं है, बल्कि अगर औलाद की अच्छी तरबियत की जाती है, दीन ते उसकी तरबियत की जाती है, तो मेरे और तुहाडे लिए सदका जारिया। हाँ, असरी तालीम वास्ते अच्छे स्कूल का इंतखाब, अच्छे निसाब का इंतखाब, अच्छे उस्ताद का इंतखाब, अच्छे स्कूल कॉलेज और यूनिवर्सिटी का इंतखाब, सारी तवानाई मेरी और तुहाडी इस ते खर्च हो रही है। लेकिन जरा एक लम्हे लिए मैं और तुसी सोचिए कितनी कलील जिंदगी आते, फर्ज करो कि असी वो मेहनत कर रहे हैं कि वो इस मेहनत अंदर कामयाब हो के अच्छा शहरी बने, एक अच्छा इंसान बने और अच्छी रोजी अपनी दुनिया ते कमा ले। कितनी देर, कितने साल? पहली गल देवे कि क्या मेरे को ऐसी गारंटी है कि उसने ये तालीम हासिल करके दुनिया की ये तालीम और डिग्री हासिल करने तो बाद क्या अल्लाह ताला ने उसकी जिंदगी इतनी लिखी है कि वो इस तो दुनिया कमा सकेगा? नहीं, मेरे को एक गारंटी नहीं है, किसी को भी एक गारंटी नहीं है। लेकिन फर्ज कर लो कि एक औलाद मेरी और तुहाडी असी उसनू इस काबिल बना लेंदे हैं कि वो डॉक्टर और इंजीनियर बन जाता है, एक अच्छा प्रोफेसर बन जाता है, दुनिया अच्छी कमा रहा है, लेकिन क्या मैं उसनू दीन दी तालीम ना दे के नाइंसाफी नहीं की कि कल जिस टाइम मेरी मैयत पई होएगी कि वो किसी मौलवी दा, किसी मियाँ दा, किसी आलम दा वो इंतजार कर रहा होएगा कि मेरे वालिद को गुस्ल दे और मेरे वालिद दा जनाजा पढ़ाए। क्या ये मैं अपने लिए नाइंसाफी नहीं करके जा रहा? असरी तालीम वास्ते मेरे को माल भी है, मेरे को वक्त भी है और मैं अपने दोस्तों के नाल मशावरत भी कर रहा कि यार केड़ा निसाब होए, केड़ा स्कूल होए, केड़ा कॉलेज और यूनिवर्सिटी होए कि जिथे इसनू मैं दाखिल करा। लेकिन जदों मदारस की गल आती है ते अपनी असी औलाद के किसे अगर किसे तक रुझान होए भी इस पासे, जेड़ा कुंद जहन जेड़ा कमजोर बच्चा है उसनू असी मदारस अंदर छोड़ आने और फिर हफ्ता 15 दिन कुछ भी सानू इल्म नहीं। यकीन कर लो अगर सरमाया है बंदे दा ते दीनदार औलाद बंदे दा सरमाया, क्योंकि यह मेरे और तुहाडे लिए सदका जारी है और इल्म है। अगर मैं अपनी औलाद नू दीन दा इल्म नहीं दे रहा, दीन दा इल्म नहीं सिखा रहा, मैं उसनू ये नहीं सिखा रहा कि जिस टाइम शाम नू तो अपने बिस्तर ते लेटना है कि तू जिक्र अज़कार करने ने, सुबह तू नमाज लिए उठना है कि अल्लाह दी हमदो सना तू बयान करनी है, तू सवारी ते सवार होना है। कोई क्या इल्म दा ए मयार है कि मैं किसी को आलम बनावांगा या किसी को हाफिज बनाऊंगा? वो इल्म है, वो नफा बख्श इल्म है, उसका अजर और सवाब मिलेगा। क्या किसी को कोई दुआ सिखाना, किसी को नमाज का रास्ता दिखाना, मस्जिद का रास्ता दिखाना, क्या ये दीन नहीं है? क्या ये इल्म नहीं है? क्या ये फायदा बख्श नहीं है? हाँ, ये सारियां चीज़ां नफा बख्श ने, ये सारियां चीज़ां इल्म ने, ये सारियां चीज़ां सदका जारिया ने कि अगर असी अपनी औलाद नू ऐसे रस्ते ते छोड़ के जावांगे कि जिस रस्ते ते चलदे होया न सिर्फ वो कामयाब होंगे
بلکہ میرے اور تواڈے لئی بھی وہ کامیابی دا راستہ ہوگا انشاءاللہ. لیکن یقین کر لو اس چیز نو میں اور تسی اپنے معاشرے اندر دیکھ لیے شاد و نظر ہی اس طرح دا مینوں اور تانوں کو معاملہ نظر آتا ہے کہ کوئی والدین اپنی اولاد کی تربیت دین تے کر رہے ہیں، بلکہ بعض اوقات لوگ کی کہندے نے اجے بڑی عمر پئی ہے دین سیکھن لئی بھی اور دین دے معاملات تے عمل کرن لئی بھی. کیا اس چیز دی خبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیں سی؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ چھوٹی عمر ہے اور اردو تربیت کر رہے ہیں. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ چھوٹے چھوٹے نوجوان صحابی نے اور انہاں دی تربیتاں کر رہے ہیں. امام حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ. لیکن اج دا مسلمان اس دی پوری توجہ اس دی کس چیز تے کہ میں اپنی اولاد نو دنیا سکھا لا اور پیسے کمان والی ایک مشین بنا لا. یقین کرو اس قدر خسارہ ہے کہ جس دا میں اور تسی اندازہ نہیں کر سکتے. کہ آج اپنے ارد گرد نوٹ کر لو کتنے ہی ایسے لوگ نے جنہاں دے والدین اس دنیا تو چلے گئے اور اس دی اولاد نو سوائے دنیا دے کوئی کم نہیں، وہ اپنے لئی مسلے تے کھڑا نہیں ہو رہا، اس نو خود مسجد کا راستہ نظر نہیں آ رہا. اگر وہ خود مسجد کا راستہ نہیں دیکھ رہا تو اپنے والدین لئی وہ کی صدقہ جاریہ ہوئے گا، وہ کی اولاد دی اپنے والدین لئی کی وہ دعا کرے گا. اس لئے اپنی اولاد نو دین دا علم سکھاؤ. ہاں دنیا کوئی ممانت نہیں ہے کہ دنیا دا علم جس قدر مرضی سکھاؤ، لیکن اپنا جڑا فوکس ہے، اپنی جڑی توجہ ہے وہ کس پاسے ہوئے؟ اپنی اولاد نو دین سکھان والے پاسے. 10 سال 15 سال دا بچہ ہو جاتا ہے، اسی کہندے ہیں کوئی گل نہیں بڑی عمر پئی ہے، اے نماز ہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حکم کی ہے کہ بچہ جس ٹائم 10 سال دا ہو جائے اس نو 7 سال دا جس ٹائم ہو جائے اس نو نماز دا ترغیب دلاؤ، اس نو حکم دو. پھر وہ اگر 10 سال ہو جائے نہیں پڑھتا اس سے سختی کرو. وہ نماز فرض کدوں ہے؟ جدوں وہ بالغ ہوئے گا. جدوں وہ بالغ ہوئے گا انہوں نماز فرض ہے، یا ادھی 15 سال عمر ہوئے گی. لیکن اسلام 8 سال پہلے تو اس کی تربیت کر رہے ہیں، دین تو اس کی تربیت اتنے سال پہلے تو کر رہے ہیں. لیکن میری اور تہاڈی توجہ کادے والے پاسے کہ اس کی دنیاوی اعتبار نہ سیدھی تربیت کر لی. اور پھر آخری چیز کی او ولد صالح یدعو له. ہاں میں اپنی اولاد نو قرآن دی تعلیم دیتی نہیں سی، فرمان رسول سکھایا ہی نہیں سی، مسجد کا راستہ دکھایا ہی نہیں سی، تو کس طرح میرے لیے وہ صالح اولاد ہوئے گی؟ کس طرح میرے لیے وہ دعا کرے گی؟ صالح اولاد بنان لئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بڑی پہلے تو بنیاد رکھن دا حکم دیتا. فرمایا جدو کسی عورت نال شادی کر دیو اس دی دینداری دی بنیاد تے شادی کرو. اس دا حسب نسب مال نہ دیکھو، اس دی دینداری دیکھو. ہاں ایتھوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اولاد دی تربیت ایتھوں آغاز کر دیتا ہے. اور پھر بیوی دے نال مل دیو اس ٹائم بھی دعا کرو کہ اللہ مجھے تو صالح اولاد دے. پھر قرآن سانو کی کہندا ہے کہ اللہ کو دعا کرو کہ اللہ میری بیوی نو اور میری اولاد نو اکھاں دی ٹھنڈک دے. ورنہ ابو جہل جیسے بھی بڑے بڑے سردار سن، سرداراں دی اولاد سی. ابو لہب جیسے بھی سن، بڑا بڑکیلا خوبصورت رنگ سی، مکے دا سردار سی، لیکن مریا سی تے اولاد نے کتنے دنوں تو بعد جس ٹائم وہ دی بو پھیلنا شروع ہوئی سی، لوکاں دے تانیاں تو تنگ آ کے تے غلاماں دے ذریعے تکیل کے کھڈا کڈ کے دے وچ اونوں دبیا سی. لیکن دوسرے پاسے
صحابہ دی اولاد دیکھو، صحابہ نے اپنی اولاد کی تربیت دین تے کی سی، اور اس دین تے چلتے ہوئے صحابہ نے اس کے ثمرات اور فوائد اٹھائے۔ اج میری اور تہاڈی کوشش کی ہے دنیا، اور اج یہ موضوع رکھنے کا مقصد بھی ہے سی، ٹھیک ہے، روزانہ اسی کچھ نہ کچھ اللہ دے قرآن چوں اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان چوں پڑھتے ہیں، لیکن وہ نال نال مینوں اور تانوں کچھ ترغیب بھی ہونی چاہیے کہ اگر اسی یہ سارا کچھ پڑھ رہے ہیں، کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت امام حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ مسجد کے اندر نہیں سے لے کے گئے؟ آج ساری اولاد اگر مسجد اندر جاندی ہے، پہلے تے اسی لے کے نہیں جاندے، اگر جاندی ہے کوئی لے کے اپنے بچے نو مسجد اندر آندا ہے تو یار شور کر رہا ہے، اس طرح ہو رہا ہے، اس طرح ہو رہا ہے، اگر یہ بچہ آج مسجد اندر نہیں جائے گا ساری زندگی تسی ٹل لا لو اس مسجد اندر نہیں تسی لے کے جا سکتے۔ اس لیے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاں اس دے مد مقابل اللہ دا نبی تے کہہ رہا ہے کہ تانوں تین ہی چیزاں مرن تو بعد نفع دین گیاں، یا تہاڈا صدقہ جاریہ نفع دے گا، یا تہاڈا نفع بخش علم، دینی علم کسے نو سکھایا، کسے نو پڑھایا، کسے نو اس راستے تے چلایا، وہ نفع دے گا، یا تہاڈی نیک صالح اولاد اگر کل تہاڈے لیے دعا کرے گی تو نفع دے گی۔ لیکن اسا اس حدیث نو تے اختیار نہ کیتا، لیکن او دے مد مقابل اسا کی کیتا ہے اجر اور ثواب تے حصول لئی میں اور تسی دیکھ لو کہ ایک میت دے فوت ہون تو بعد اسی کس طرح دے معاملات کرتے ہیں۔ میت نو اس مرن والے نو بخشوان لئی اللہ دے کول اسی کس قسم دے ہیلے اور بہانے اور ڈرامے بازیاں رچاندے ہیں، لیکن اللہ دے رسول دے فرمان اسی قبول نہیں کرتے۔ یہ جتنے معاملات فوتگی کے ہوندے ہیں، کیا اس کی کوئی اصل کسی جگہ تے موجود ہے؟ کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے اصحاب نے حکم نہیں سی دیتا کہ اگر کوئی فوت ہو جائے تے 3 دن تک اپنے اس مسلمان برا دے گھر چولہا نہیں جلنا چاہیے، بلکہ اس کے پڑوسی کا ایک کام ہے کہ اس کو کھلائے اور پلائے؟ کیا اینجی آج کا مسلمان معاشرہ اسی طرح ہی ہے؟ کیا واقعی جس دے گھر کوئی فوتگی ہوندی ہے او دا عزیز اس دنیا تو چلا جاتا ہے، او دا دوسرا مسلمان بھرا جڑا او دا سجے کھبے اگے پیچھے رہندا پیا او دا احساس کردا ہے؟ نہیں، او ہر کسی دا مختلف انداز ہے، ہر کسی دے مختلف ایام نے، اتنے دن اس دے گھر انہیں چاہ پانی حکا سگریٹ اخبار گپ شپ انہیں اتنے گزار۔ کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نہیں فرمایا؟ کیا یہ حدیث صحیح نہیں ہے کہ اللہ کے نبی نے فرمایا کہ اگر کسی کا کوئی فوت ہو جاتا ہے سوائے بیوی دے وہ 3 دن تک سو کر سکتا ہے؟ کیا اے اللہ کے نبی کا فرمان نہیں؟ لیکن اساں قول رسول نو عمل رسول نو چھوڑ دیتا ہے، اور جدوں اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نو چھوڑا گے نا تے پھر ساڈے کول اپنی میت نو بخشوان دے، اس نو اجر اور ثواب پہنچان دے، پھر جس طرح کا کوئی جو ذریعہ سانو دسے گا نا، کیونکہ ہر کوئی اپنے عزیز دے نال محبت تے کردا، پھر اسی اس پاسے نکل جاندے۔ بنیادی وجہ کی ہے؟ لا علم، جہالت، دین نو نہیں جانتے، نہ صرف ہے کہ اسی جانتے نہیں بلکہ اسی کوشش ہی نہیں کرتے۔ دنیا دا ہر کام اسی اختیار کران گے، دنیا دا ہر کام اسی اختیار کران گے، دوسرے نو دیکھ کے اس سے اسی چلان گے، لیکن اس دی اصل معلوم کرن دی کوشش نہیں کران گے، اسی جانن دی کوشش نہیں کران گے کہ میں اے کام دین سمجھ کے اجر اور ثواب سمجھ کے کر رہے ہیں۔ کتنے لکھے؟ کیا اللہ دے رسول دا فرمان ہے؟ کیا اصحاب رسول دا اس تے عمل ہے؟ نہیں، اس کو اسی اختیار نہیں کران گے۔ اسی کی کران گے کہ جو دنیا دیکھ رہی ہے، جو دنیا چل رہی ہے، لیکن اس چیز کو مینوں اور تو مد نظر رکھنا چاہیے کہ کل جس ٹائم اساں اپنی قبر اندر ہونا ہے، یقین کر لو
کہ میرے اور تواڈے عزیزاں نے اس منا مٹی دے تھلے دے کے واپس آ جانا. میں اپنی زندگی دے ایک ایک لمحے دا، ایک ایک دن دا، ایک ایک عمل دا حساب اس موقع تے دینا ہے. اللہ دے رسول نے فرمایا سی نا کہ جدا باپ فوت ہو جاتا ہے وہ بڑے بیٹے نو چاہیے کہ کچھ ٹائم قبر تے انتظار کرے، بیٹھے دعا کرے. میرے تواڈے کو ٹائم ہے کدے کسی نو دیکھیا نہیں؟ اتنی دنیا دے نال مینوں اور تانوں محبت ہے، جڑے اسی دعوے کردے ہیں نا کہ سانو اپنے والدین دے نال بڑی محبت ہے. ہاں میں یہ دعویٰ کرتا کسی شخص نے اگر کدے کسی نے کوئی دیکھا ہوئے شاید و نادری نہ کوئی معاملہ ہوئے، کیوں وہ دی وجہ کی کہ میں اپنے نال مخلص نہیں، میں دنیا دے اپنے لیے کچھ نہیں کیتا. ہاں اگر میں اپنے نال کچھ کر کے جانا یا تے خود اللہ رب العزت کی عبادت کردا اور اپنی اولاد کی تربیت کردا تے پھر کل نوں کو اولاد پیچھے. لیکن میں کی کیتی؟ میں نا انصافی کی. اولاد کی تربیت اندر میں توازن قائم نہیں رکھیا. دنیا تے موسم اس قدر اصلی تعلیم اس دے دیتی کہ جس کی کوئی انتہا نہیں، کوئی اندازہ نہیں ہے کہ میں اپنا مال بھی خرچ کیتا، اپنا وقت بھی اور سارا کچھ کیتا، لیکن دین دی تعلیم لئی چند لمحے، چند منٹ، چند گھنٹے نہیں لگے. پھر مینوں اور تانوں اس وقت اپنی قبر دے اندر احساس ہونا ہے کہ میں وہ دنیا دے اوقات اور لمحے کس قدر ضائع کیتے. اللہ رب العزت نے جڑی اولاد مینوں اور تانوں نعمت دیتی سی، وہ نعمت جڑی دیتی سی اور اللہ نے مینوں اور تانوں کیا سی کہ امانت ہے، میں اس امانت اندر کتنی بڑی خیانت کی کہ میں اپنی اس اولاد نو قرآن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق اس کی میں تربیت نہیں کی. مینوں یہ دسو مدینہ دے وچ کتنی یونیورسٹیاں سن اصلی تعلیم، کتنے کالج سن؟ کوئی کیا انہاں دے کول آداب نہیں سن؟ انہاں دے کول اخلاق نہیں سی؟ وہ معاشرہ نہیں سی؟ یقین کر لو کہ اس تو بہترین معاشرہ اج تک دنیا نے نہیں دیکھا، نہ پہلے نہ بعد اندر. کیوں؟ اللہ رب العزت نے جیڑی تربیت اللہ نے مینوں اور تانوں پیدا کیتا ہے نا، اور میری اور تہاڈی تربیت لی جو بہتر چیزاں نے اللہ تعالیٰ نے نازل کر دی. اج ان دینی معاملات تو اسی اس قدر دور چلے گئے ہیں. اور میں رسول اللہ صلی ایک مثال دیں گا سر. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سورہ احزاب آیت نمبر 33 اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی بیویاں نو خصوصاً مخاطب کیتا کہ اپنی زینت جہالت جس طرح زینت عورتیں ظاہر کرتی ہیں سن اس طرح اپنی زینت ظاہر نہ کرو. اور آج تسی دیکھو ذرا معاشرے زمانہ جاہلیت اندر کی سی، وہ عورت باندھی سمردی سی اور بازار اندر جاندی سی تاکہ اس نو مرد دیکھن، اپنی خوبصورتی اور سارا کچھ واضح کر دی سی. اللہ تعالیٰ نے قرآن چ حکم دیتا کہ مومن عورتاں جڑیاں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیویاں یا امت بعد جتنی عورتاں آنے والی ہیں اپنی زیب و زینت نو باہر مرداں دے سامنے واضح نہ کرن. ذرا ایمانداری نہ دیکھ لو، شاید پنڈاں دے چھوٹیاں بازاراں تو اس طرح دا معاملہ نظر نہ آئے، لیکن ذرا ایک نظر شہر دیا بڑیاں بازاراں اندر دیکھو کہ عورتاں اس بازار دے اندر کس انداز میں آ رہی ہیں. وجہ کی ہے؟ وجہ ہے کہ قرآن دی وہ آیت اس مسلمان عورت نے وہ جڑا اس دا شوہر سی یا اس دا والد سی یا اس دا بھرا سی انہوں دے سامنے پڑھی نہیں، نہ انہوں پڑھائی نہ انہوں سکھائی کہ اللہ دا قرآن کہہ رہا ہے کہ اپنی زینت ہاں اگر وہ ظاہر کر رہی ہے تو کون ہے؟ جاہلیت والی عورت ہے، وہ مسلمان عورت نہیں ہے، کیونکہ اللہ دا قرآن فیصلہ کر رہے ہیں. ساری وجہ کی دین نو سی جان ہی نہیں، دین دے احکامات دی خبر ہی نہیں سن. تسی کسے گھر دا بھی معاملہ دیکھ لو، کسے تسی ایکٹر دا پوچھنا ہوئے
دنیا دی کسی بھی قسم دی کوئی گل تسی کرو گے تانوں اوتے تانے بانے فوراً تواڈے گھروں ہی نظر آ جانے، لیکن تسی دین دی کو عام دی بھی گل کسی نوں کرو گے نا، ہر بندہ میرے سمیت، ہر بندہ میرے سمیت اپنے آپ کو دیکھ لو کہ اگر کسی کا کوئی فوت ہو جاتا ہے نا، ایک کفن دینا تے سارے ایک دوسرے کہنا نہیں انج کر، اس طرح کر، اس طرح کر، قبر دے اندر میت نو رکھنا ہے، بڑی بڑی عمر دے لوگ نے لیکن پتہ ہی نہیں وجہ کی ہے، دین نو جانے ہی نہیں، دین والے پاسے رجحان ہی نہیں۔ اس لیے اگر میں اور تسی چاہنے ہیں کہ میری اور تہاڈی اولاد جڑی ہے یہ صدقہ جاریہ بنے، انہاں نوں اسی علم دے کے جائیے جڑا نفع بخش ہوئے، او اولاد صالح ہوئے، میرے اور تہاڈے لیے دعا کرے۔ آج ضرورت ہے کہ اسی اس عصری تعلیم اور دینی تعلیم کے اندر ایک توازن پیدا کریے، دنیاوی تعلیم اس نوں دئیے لیکن اس نوں زیادہ ضروری کیے کہ انہوں اسی دینی تعلیم دئیے تاکہ کل اس لیے بھی کار خیر ہوئے اور میرے تواڈے لیے بھی کار خیر ہوئے۔ اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ تعالیٰ منوں اور تانوں اولاد دی صحیح معنی اندر تربیت کرن دی اور انہاں نوں دینی علم سکھان دی توفیق عطا فرمائے۔ آمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم۔